اللہ اکبر اللہ اے پچھلے دنوں دے وچ چند گرہن لگیا خرے سورج گرہن لگیا بڑے فون آئے جی سانو دسیا کیا ہے جڑی حاملہ عورت ہے انہوں منجی تے بیٹھن نہیں دینا جے بہ گئی تے پتہ نہیں کی ہو جائے گا اس واسطے اسی تے بڈھیاں نو توری رکھیا ہے انہوں آکھیا جدوں تک چند گرہن لگا رہے تینوں سزائے تو ترتی رہنا ہے جدوں تک سورج گرہن لگیا تینوں سزائے تو چلتی رہنا ہے سب جھوٹے طوفان ہے سب جناب اٹکل پچو کوئی حقیقت نہیں حقیقت ہے جدوں سورج گرہن لگ جائے یا چند گرہن لگ جائے نماز میرے پیغمبر نے پڑھی گئے لوگاں نو پتہ ہی کوئی نہیں اس گل دا میں نو چنگی طرح یاد ہے ایک دفعہ میں مدینہ شریف اندر ساں تے جناب نماز پڑھیے بیٹھے ہوئے صاحب دا پونا گھنٹہ گزریا ہے رات دا ٹائم ہے تے اچانک سورج نو گرہن لگ گیا ہے تے مسجد نبی وچ آواز آنی شروع ہو گئی ہے صلاۃ الجامع جامع نماز صلاۃ الجامع دا ٹائم ہو گیا ہے سارے بندے اکٹھے ہو گئے ہن جنہاں نو پتہ سی ساڈے ورگاں نو تے پتہ سی بھی نماز پڑھنی شروع ہو گئی ہے تے جڑے بیچارے سن نا جنہاں نوں پتہ نہیں سی جنہاں نوں انہاں ہی پتہ ہے بھی جدوں چاند گرہن لگے تے بڈھی نوں آکھا چل بھئی تری پھر جنہاں نوں یہ پتہ سی کئی انج دے بھی سن اوتھے او کو 5-6 دفعہ اعلان ہویا امام صاحب آ گئے نماز کھڑی ہو گئی تے او بھی بیچارے دبا انہاں نماز لیت لی انہاں آکھا بھی ہنے کتے سجدہ ہوندا ہے ہنے رکوع ہوندا تے قاری صاحب نے پڑھ دیتا سپارہ پورا ہی ایک پڑھیا دوجا شروع کیتا تے وہ بیچارے کرسیاں لبن ہاتھ نالے انج نماز پڑھن تے نالے ہاتھ مارن بھی کوئی کرسی لب جائے بہ ہی جائیے ایڈی لمبی نماز اے صلاۃ الجامع صلاۃ الخسوف یا صلاۃ الکسوف میرے پیغمبر نے دسیے لمبی نماز پڑھو لمبا رکوع کرو پھر قیام کرو پھر رکوع کرو پھر قیام کرو لذت لو سجدیاں دی لذت لو قیام دی قرآن پڑھ کے سینہ ٹھنڈا کر لے قرآن پڑھ کے منہ میٹھا کر لے اللہ اکبر اللہ نماز نال دلاں نوں سکون پہنچدا ہے اور فیصلہ بادیا اندازہ کر سورج گرہن لگ جائے اگر اس ٹائم سورج گرہن اللہ کرے اللہ نہ ہی لائے اللہ سانو بچا تے جے لگ جائے تے اندھیرا ہوئے گا کہ نہیں ہوئے گا اندھیرا ہو جائے گا اے پورے فیصلہ باب دا اندھیرا مکانا ہے یار اللہ دے نبی کو پوچھیا سونیا کیویں مکائیے فرمایا 2 رکعت نماز صلاۃ الکسوف پڑھو نیرا مک جائے گا اندازہ کر 2 رکعت نماز نہ جے پورے فیصلہ باب دا اندھیرا مک سکدا ہے 2 رکعت نماز نال تیری زندگی دا اندھیرا کیوں نہیں مک سکدا اسے 2 رکعت نماز نال تیری قبر دا اندھیرا کیوں نہیں مک سکدا ہے فرض ہے کہ تینوں پڑھن دا وال آ جائے اللہ اکبر اللہ